بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا کردے آں جی سٹارٹ۔ جی بابا۔ تھپدی، منہ ادھر ادھر کردی۔ او، مٹھیائی آ گئی جنت دی۔ کی لکڑ چک کے دیاں؟ ہاں؟ چائے گرم ہو گئی؟ پیالی چ پا چائے۔ روٹیاں دو پک گئیاں بس بتھیریاں۔ اے لکڑ تھلے پا۔ اک ہی بڑی ہے۔ دو روٹیاں رہ گئیاں پچھے۔ لکڑ ہور دیاں کہ بڑی ہے؟ اے لے، اے وے۔ اے لے۔ آ پھڑ۔ چائے پا میری، میں شروع کراں۔ امی، تسی روٹی کھانی پہلے؟ توں کھا لے۔ تسی نہیں کھانی؟ جھوٹے نال کھا لے تے میں مڑ دو، میں چرکے تے رپھڑ کتی رکھنی۔ اچھا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی، ہاں جی، روٹی لینی ہے؟ جنت روٹی دی مقدس۔ ہاں جی، اج کی پروگرام کھان پکان، سبزی سبزی سالن؟ اج امی دی پسند دی سبزی بننی ہے۔ کیہڑی؟ اس طرح آلو شملہ۔ آلو شملہ؟ بس صرف آلو شملہ لے آنی؟ ہاں جی، آلو شملہ تے پیاز، لہسن، ٹماٹر تے ہری مرچ۔ ادرک تے نہیں نا چاہیدی؟ نہیں، ادرک پیا۔ چلو ٹھیک ہو گیا، میں فیر لے آنا۔ ٹماٹر جیہڑا نا، ایہہ کر دیو تسی ایہدی جگہ تے کلو۔ ہاں، ادھا کلو کڈھ لو۔ ہاں جی۔ سبزی میں کہیا ٹھیک ہے ساری، کھول کے چیک کر لئی۔ ایہی چیزاں توں مینوں کہیاں سی نا؟ ہاں جی، ایہی چیز زبردست ہوئی۔ چلو۔ شکر ہے جی اج کوئی شے نہیں بھل کے آئے۔ اگے تاں ہر روز ہی بھل جاندا سی۔ ہن ایہنوں تسلی نال کٹ کٹ کے تے پکا لا۔ تے میں جی ہن ایہہ جیہڑا ہے نا جی، ایتھے لپائی کر لواں۔ مٹی میری گلی ہوئی پئی ہے، گوبر میرا آ پیا، ایہہ چک کے ایہدے وچ مکس کراں گے تے مکس کر کے فیر جی ایتھے لپائی کراں گے، تاکہ ایہہ جیہڑے چیر چور ہن نا، ایہہ ختم ہو جان۔ موسم وی خراب ہے جی، اج تاں بدل بہت زیادہ مقدس ہو گیا آسمان تے۔ ہاں جی۔ ہے نا؟ سورج روشنی وی تھوڑی دے رہیا، اگے بدل آیا ہے۔ اندر جی عمران لگے گوہا مٹی مکس کر کے تے لپائی کرن گے تے میں جیہڑا نا ہانڈی دا سامان جیہڑا تیار کر کے تے سالن بنانا وا۔ لو جی، جنت گل نوں میں نا سلایا سیگا پینگھے وچ، تے جدوں میں اندر گئی آں تہانوں دکھان واسطے تے دیکھیا تے جنت گل اٹھی ہوئی سیگی۔ تے میں کہیا جدوں کم the time اودوں جنت وی اٹھ گئی۔ چلو کوئی نہیں، میں اوہنوں کھلونے دے دتے، میں کہیا کھیل لا۔ تے ادھر موسم وی جیہڑا نا بہت زیادہ خراب ہویا ہویا وا کوئی۔ الحمدللہ جی، گارا میرا بن گیا۔ تے میں اج گارا جی جیہڑا بنا رہیا، اوہ گلوز چڑھا کے بنا رہیا۔ کرن لگا سی تے امی کہندے ایہناں تے پانی چھڑک۔ تے ہن مقدس نوں کہیا، مقدس، نال نال پانی ہلکا ہلکا چھڑکیں، تھلے چکڑ نہ ہووے، تاکہ بہن لگے مشکل نہ ہووے۔ ہلکا ہلکا انج سارا کر کے چھڑک دے۔ نہ نہ چھڑکیں گی نا۔ سارے چوترے تے امی تھوڑی لپائی کرنی آپاں، نال نال کرنی جتھے مٹی پائی سی۔ چلو، اوہ نا تھوڑی جیہی سیہن تے وی چھڑکی جانا، ادھر وی انج کر کے پاواں گے۔ اے شہزادی ادھر ہن سانوں ٹینشن دے رہی، کتے ڈگ نہ جاوے۔ چک کے مار موبائل پت، پاپا دا موبائل چک کے مار، دیوار توڑ دے۔ دیوار میں ڈال لو، مارو موبائل کو۔ یا اللہ خیر، بسم اللہ، اللہ۔ امی، گوہا وچ کافی پایا، نہیں تڑکدا۔ گرمالے تے میں سرسوں دا تیل لایا سی دھو کے۔ اچھا۔ میں کہیا صاف رہوے، زنگ نہ لگے۔ صحیح ہو گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہدے نال ایتھوں بنی سوہنی بن جائے گی۔ انج ایہدا پلستر کری دی ایداں۔ ایداں ہی کرنا۔ آہ تھوڑا جیہا پانی ایتھے چھڑکنا۔ سکی تھاں رہ گئی سی نا۔ ہاں، تدے تینوں کہندا سی۔ ڈبہ ایسے واسطے تے میں بھر کے دتا۔ آہ ویکھیں، نال چپک گیا سارا۔ سوہنا ہو گیا۔ آہ جگہ تے وی تھوڑی جیہی لا دو نا۔ ایتھے سیمنٹ لگ جانا۔ نہیں، نال تھوڑے جیہے کر دے، اٹ دے برابر کر کے، ایداں ایداں۔ الحمدللہ جی، لپائی میں کر دتی اے۔ تسی دسنا کہ کداں دی ہوئی اے۔ الحمدللہ کہ اللہ پاک نے پہلے پہلے کروا دتا اے، کیونکہ بارشاں تاں آنیاں ہی نیں، اج آون کل آون۔ تے ایہہ نا گارا میرا بچ گیا جی، ایہہ انشاءاللہ تعالیٰ اک ہور جگہ صبح اوتھے لاواں گے۔ انشاءاللہ تعالیٰ کچھ دناں تک اللہ پاک ہمت دے گا تے ایتھے جی اسی فرش لا دیاں گے جداں آہ لایا، تاکہ ایزی ہو جاوے امی واسطے، ساڈے واسطے چلنا پھرنا۔ ساڈی تاں خیر اے، لیکن امی واسطے کہ کیونکہ امی ہوراں کول ٹھڈا ٹھڈا آ جاندا۔ تے ہن امی ہوراں نوں بلانے آں، انہاں نوں پچھنے آں کہ جی لپائی صحیح ہو گیا، امی کول پاس کرانے، کیونکہ امی جان اس کم دے ماسٹر نیں۔ ہن تاں بڈھے ہو گئے خیر۔ لے جی جنت گل جیہڑی اے، بو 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 کردی پئی اے۔ ایہدی ماں نے ایہنوں کپڑے موٹے پوا دتے فیر۔ ہیں؟ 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 ہاں جی سر، ویکھو، صحیح ہو گیا لپائی؟ زبردست، کمال۔ کپڑے وی نہیں خراب ہون دتے، لپائی وی کر لئی، ہتھاں تے دستانے سی، آہ صرف تھوڑا جیہا لگیا میرے گارا۔ نہیں امی، بازو اجے دھونے آ۔ ایہہ بازو تے جدوں کڑاہی دھوندا رہیا نا، دستانے دستونے، تے اودوں لگیا۔ آؤ ہن دیکھو، مٹیریل مکس صحیح کیتا، گوہا پورا سی وچ، لپائی سوہنا ہو گیا گرمالے نال۔ پاس کرو۔ تھلے بیٹھ کے بھاویں دیکھ لو۔ ہن ایہہ کہ امی پانی آ گیا نا، انج سلپ ہو کے تھلے تے انج نالی دے وچ۔ پاس ہے کہ نہیں؟ ہاں۔ پاس ہے کہ نہیں؟ ہاں۔ کی ہاں ہاں؟ پاس ہے۔ ہاں، ایداں۔ گڈ ہو گیا۔ کی؟ نہیں امی، جدوں ایہہ پلستر ہوئے گا نا، تاں ایتھے بجری پا کے نا اتے مسالہ پا دیاں گے تاکہ تھلے پانی نہیں جائے گا۔ ایہہ جدوں پلستر کراواں گے نا، اودوں ہو جائے گا۔ کی تھوڑا جیہا؟ اک سسٹر دا کمنٹ آیا سی جی کہ امی نال بہتیاں گلاں کیتیاں کرو، اچھا لگدا۔ کیوں امی؟ تہاڈے نال بہتیاں گلاں کیتیاں کریے؟ ہاں۔ کنیاں کو بہتیاں؟ اتنیاں۔ کتنیاں؟ اتنیاں۔ اینیاں گلاں میں لے کے کتھوں آواں گا؟ ابے کول جا کے لے آواں قبرستان چوں؟ ہاں۔ کداں سٹائل سی منہ دا؟ بڑا سوہنا بنایا سی۔ ہن بنا۔ ہن بس تسی چپ کر کے دیکھدے رہیے۔ ایہنے اگے بڑا سوہنا سٹائل بنایا سی، الگ الگ سٹائل۔ ماشاءاللہ، اللہ نظر بد توں بچائے۔ سبزی سبزی کٹ لئی مقدس؟ ہاں جی۔ سارا کچھ کٹ لیا؟ ہاں جی۔ تے اٹھ کے پکا لو ہن۔ چھیتی کر لے، کیونکہ سورج وی اوہ تھوڑا جیہا نظر آ رہیا، شعاواں کڈھیاں اوہنے، کہندا دس رہیا بھئی میں غروب ہو رہیا، چھیتی کر لے۔ الحمدللہ جی، سبزی میں دھو کے نا چلھے تے رکھی اے تے مینوں نا میری آپی دی کال آ گئی۔ آپی کہندے کہ ہلے سالن رکھیا تاں نہیں؟ میں کہیا نہیں۔ آپی کہندے میں تیری فیورٹ جیہڑی اے نا سالن جیہڑا اوہ بنایا وا، کڑھی بنائی اے تے پا کے رکھی ہوئی اے۔ تے ہن جیہڑا نا کڑھی نال روٹی کھاواں گے۔ تے اماں جی نوں سب توں پہلے پچھدے آں کہ اگر اماں جی کہن گے نا بئی میں سبزی کھانی اے، تے فیر اماں جی نوں نا سبزی تیار کر دینے، کیونکہ ایہہ نا نمک مرچ توں بغیر ای بنانی۔ ہلکا جیہا نمک پانا صرف تے ہلدی پانی اے تے باقی گھیو چ بھن کے تے بس لا لینی۔ ہاں جی اماں جی۔ اماں جی، سالن بنا دیواں تہانوں کہ تسیں کڑھی کھا لو گے؟ جے صحیح ہوئے، مرچاں توں صحیح ہوئے تے کھا لیساں۔ تے فیر سبزی بناواں کہ صبح بناواں؟ مرچاں دی کھا لے، ہن لینی نیں۔ ہاں جی۔ تے میں ویکھساں، بنا دیاں۔ ٹھیک۔ مرچاں ہون گڑیاں۔ چلو، بہہ جا، بہہ جا، بہہ جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لو جی، تیری کڑھی آ گئی۔ ٹھیک ہو گیا۔ کیا کمال نہیں ہو گیا؟ خوشبو۔ عین موقع تے سالن توں بنان لگی، عین موقع تے باجی نے فون کیتا، "مقدس، سالن نہ بنائیں، تیری فیورٹ ڈش پکی پئی اے۔" ہاں جی۔ عمران نوں بھیج، بھائی نوں بھیج تے لے جان۔ ہاں جی۔ کیسی گل اے، ایہہ محبت اے، اللہ پاک۔ ہور؟ دل نوں بڑی خوشی ہوندی اے، اک عجیب جیہی خوشی کہ کجھ لوک ہیگے دنیا تے بڑے اچھے۔ کہہ رہی آنٹی نے پکوڑے بھیجے۔ اچھا، جنت گل، گلے گل، گلے گل، گلے گل، گلے گل، گلے گل۔ Aunty, aunty, thank you. Thank you. Thank you. ہائے۔ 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 معین اختر کردا سی، ہائے۔ فنی نہیں سی اک اداکار معین اختر، اللہ جنت تے اعلیٰ مقام دیوے، اوہ کردا سی، ہائے۔ ہیں؟ ایہہ وی نقل لا رہی اے۔ ماشاءاللہ جی، میں روٹی وی بنا لئی اے تے نال کڑھی وی جیہڑی نا ہن ایہنوں برتن دے وچ کڈھ لینی آں۔ تے ماشاءاللہ کڑھی جیہڑی اے نا بہت ای پیاری اور مزیدار بنی اے کڑھی آپی دی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گلاں چ گل اے کہ نا 6-7 سال ہو گئے آ تے 6-7 سال پرانی جیہڑی نا ایہہ دیگچی آ تے ویکھو کداں چمکن ڈئی، ایداں لگدی کہ اج نویں لئی ہوندی اے۔